ہاں، ٹھیک ہو گیا۔ وعلیکم۔ اوہ، کی ہو گیا بھا؟ او بھائی، تسیں، او بہہ بھائی، تینوں رشتہ اوتھے ہلے کڑی والے نال گل وی نہیں کیتی، منڈا دکھایا وی نہیں۔ اوہ آئے سی صبح، کہندے جا بس تیار آ بس۔ اوہ گالاں کڈھن ڈئے، کہندے کیہڑا وی آ اوہنوں ویاہ کراؤن نوں، اوہنوں گالاں کڈھن ڈئے، کوئی حال ہی نہیں گا یار اج کل۔ لئے کڈھن؟ آہ، گالاں کڈھن ڈئے۔ ایہناں دی وی ایسی دی تیسی۔ بندیا، توں تے اگے والا ہی اے۔ وعلیکم السلام۔ ہاں جی بھائی، بالکل ہے وا اگے، اوہ جیہڑا نواز دا رشتہ کروایا وا، اوہ بالکل ٹھیک آ، اوہناں دیاں ڈیمانڈاں دو تن ہے سیگیاں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ اوہناں دیاں ڈیمانڈاں توں بعد وی اک بندے دا رشتہ آیا سیگا تے اوہ کہندے سی پہلاں تسیں نا اوہ دکھاؤ بچی، کیہدا رشتہ وا، تے اوہ دکھانا اوہناں نوں تے فیر اگے گل کرنی اے۔ ہاں، تھریشر والی گل ہے سیگی وچ، اوہ رولا سی۔ تے ہاں جی بھائی، اک منٹ، میں کردا باقی گل بعد چ۔ آرڈر آ جی۔ رشتے والی دکان آ؟ آرڈر، رشتے کراؤندے؟ رشتے کرائی دے، اوہ ٹینٹ لائی دے، آرڈر آ۔ اچھا، اوہ رشتہ اک سیگا جی۔ اوہ بون نے کی اج؟ تے کی کرسیاں کرسیاں لائیاں؟ او بھائی، او بندے دراصل چھٹی تے آ، او کرسی پھڑ لو تسیں تے بہہ جاؤ، لاگے آ کے بہہ جاؤ۔ لاگے آ سکدا ہوں میں؟ او لاگے آؤنا اے، بہتا لاگے وی نہیں آؤنا توں۔ لاگے خنجر آ میرے کول۔ او نہیں، خنجر نہیں، او پھڑ لو نا کرسی۔ پھڑ لو، دوا دوا پھڑ لو، منٹ مار لو، ایدھر لاگے لے آؤ۔ او دوا دوا کداں پھڑ لیاواں؟ او بھائی۔ گڈی تے گیا، پھڑ لیاواں دوا دوا۔ او خدا دیا بندیا، لاگے آ کے بہہ نا تے جلدی آیا نا۔ تسیں کیوں نہیں کرسیاں لائیاں؟ او کرسیاں اج دراصل ارجنٹ ہی کھولیا وا، تھوڑی دیر لئی تے میں کہیا دفتر کھول کے بہنے، بندے اج چھٹی تے آ دراصل۔ اچھا، اچھا۔ ہاں، تے تسیں کیہدا رشتہ کرواؤنا وا؟ رشتہ اک کراؤنا اے منڈے دا جی۔ اچھا، بچہ اپنا وا؟ ہاں جی، اپنا ہی بچہ، واقف ہی آ، سجن بیلی آ۔ اچھا، اوہدا رشتہ کرواؤنا وا۔ رشتہ اوہدے ہے وا کوئی؟ اوہنے رشتے تے بتھیرے ہوندے رہندے آ، روزانہ ہی کئی 50 فون ہوندے آ، 50۔ ہاں، فیر کاروبار منڈیاں دے رشتے، فیر کڑیاں دے رشتے بتھیرے ہوندے رہندے آ۔ تسیں دسو، کی کاروبار، کی کاکا اپنا کی کم کردا وا؟ منڈے دا کاروبار جی بھانڈے ٹھیکر اپنا وا، سارا سانبھی پھیندے آ، کم بہت آ۔ بس بھانڈے ٹھیکر ہی آ یا ہور وی کوئی کم آ؟ بھانڈے ٹھیکر تے ہر گھر ہوندے۔ سامان اوہناں دا اپنا وی، رب دا شکر آ۔ واہ۔ واہوا مال پانی ہیگا۔ کھلے ڈلے کھان پین والے لوک آ۔ کھان پین والے، ٹھیک اے، ٹھیک اے۔ منڈا سوہنا منہ متھے لگدا ہووے نا۔ میں کہندا کوئی ٹینشن۔ کیونکہ ہر اک دی ڈیمانڈ ہوندی اے، یعنی کہ تہاڈی ڈیمانڈ ہیگیاں وچ ڈیمانڈاں۔ ارجنٹ ویاہ کرواؤنا وا نا، ارجنٹ۔ 2 گھنٹیاں 3 چ ہوئی جانا چھیتی۔ اوہناں نے جانا وا یورپ ملک، باہر فلائٹ 12 وجے، 2-3 گھنٹے لگ گئے۔ اوہ فیر پتہ ویاہ کروا ملکاں وچ جے شادی ہو جائے، تنخواہ وی ودھ جاندی آ، رہائش وی دیندے آ، بڑا فائدہ ہو جاندا نا۔ ارجنٹ ویاہ کرا کے تے فیر اوتھوں چل جانا اوہنے، ہیں؟ ہاں، دلہن لے جانی اے نال۔ او خدا دیا بندہ، ویاہ نہیں ارجنٹ ہوندے، سوٹ نہیں گا کیہڑا ارجنٹ سب جوگا، یا توں سلائی آ، یا توں استری کرواؤنا، ارجنٹ استری ہو جوگا۔ توں ارجنٹ والا کم ارجنٹ ہوندا اے، ارجنٹ نہیں۔ بس قبول قبول کرانا اوہناں، 2-3 دن تے ہو گئے۔ او بھائی، اینی چھیتی ویاہ نہیں ہوندے جنی چھیتی تسیں کہہ رہے آ۔ ایہہ تسیں مینوں دسو بھئی ایہہ تسیں کوئی کپڑا لے کے آئے آ، کیہڑا ارجنٹ چاہیدا، ارجنٹ تینوں کٹ کے دے داں گے۔ نہیں، فیر ارجنٹ چاہیدا تے ڈیمانڈاں منڈے دیاں لکھ لو فیر۔ ہے وا منڈا سوہنا متھا ہووے نا، کی کی ڈیمانڈ؟ کم شم اوہدا کی اے، دسو نا تسیں، کم کی؟ کم کھلا ڈلا وا، بھوئے بھانڈے والا من ہے وا وی ٹھیک۔ بھوئے بھانڈے والا، یعنی کہ صرف بھانڈے بھونڈے والا ہی کم آ، بھانڈے والا۔ نہیں، اپنا جیہڑا نا غازی ٹریکٹر اوہناں دا اپنا وا ذاتی۔ ٹریکٹر اپنا وا؟ ہاں جی، کمپنی دا ٹریکٹر اوہناں دا، غازی۔ او خدا دیا بندیا، میں کمپنی نوں کی کرنا؟ توں منڈے دے مینوں فنکشن دس کیہڑے کیہڑے اوہدے وچ، ٹریکٹر نوں میں کہنا وا۔ ٹریکٹر تے اوہناں نوں بس دسدا، ٹریکٹر آ اک۔ اک ٹریکٹر۔ اک ٹریکٹر۔ کمپنی دا ہی اوہ۔ او بھائی، بھاویں کیہڑی مرضی کمپنی دا ہووے، صرف ٹریکٹر تے ہے نا۔ ہاں جی۔ تے غازی کمپنی اوہنوں بہتی دسنی اوہناں نے۔ تھریشر وی ہے اک اوہناں دی۔ تھریشر ہے وا۔ آپی کٹدی کنک مشین آ اوہ تھریشر، کٹدی، بوریاں چ وی پائی جاندی آ، توڑی دے دھڑ وی بنا دیندی آ۔ او بھائی، اسیں رشتہ کیہڑا کرواؤنا وا، اوہ تھریشر نال کرواؤنا وا، مینوں دس۔ او بھائی، ساریاں تھریشر ہڈ حرام توں ہویا وا، اوہنے تے کم کرنا ہی آ۔ مشینری آئی اے نا۔ مشینری جدید بھائی، مشینری آ گئی اے، یعنی کہ تھریشر آ اوہدی اپنی ہے۔ اپنی تھریشر آ اوہدی۔ ٹھیک آ۔ تے باقی مال ڈنگر وی کھلا ڈلا رکھیا وا۔ مال ڈنگر کھلا ڈلا وا۔ فارم بنایا وا، لیلی لیاندی اوہناں نے، مہینہ کو ہویا وا۔ ہاں۔ اوہ نا نوکر نوکر رکھے اوہنے، پچھے فارم بنایا وا۔ وڈا ہی آ کوئی، ایجنسی والا ہی کم آ۔ ہاں، صحیح، صحیح۔ اوہ کمپنی نال پچھے گل کیتی حکومت نال۔ اچھا، اچھا۔ اوہناں کہیا جی اسیں فارم بنا لیا وا تے مال دو۔ اوہ پرسوں لیلی لاہ کے گئے۔ گورنمنٹ نال، اوہناں نال کجھ سرکاری اداریاں نال گل ہوئی سی وی فارم بنا لے، کیونکہ اوہ جیہڑے گورنمنٹ ہوندی آ نا، ایہہ کوئی پیکج وی دیندے ہوندے آ۔ سہولتاں دیندی آ چنگی وڈی، تینوں لیلی دے کے کھدا دیا بندہ، توں اوہدا ای آؤندیاں سار ای فارم پا تا۔ کلی لیلی آ وچ؟ ہاں، لیلی دے کے کہندے اک ودھو گا ای، ہولی ہولی وادھا ہوؤگا ای۔ آہو، اک تاں دور ہونا وا۔ میں لیلی دی گل نہیں کرن ڈیا، تسیں لیلی دا رشتہ لینا اے یا اپنے منڈے دا لینا اے؟ یار، دوست دا۔ دسیا نا وی کی منڈے دے مگر کی آ، جائیداد، زمین دا۔ اوہ بھائی، اوہ دسو نا۔ ایہہ ادھا مربع وی آ اوہدے کول اپنا۔ ادھا کی کھا گیا اوہ؟ اوہ نہیں، کھا نہیں گیا، زمین دی گل کر رہیا۔ بھائی، کاہدا مربع؟ میں کہیا پتہ نہیں سیباں دا وا یا کاہدا اولیاں دا مربع تہاڈے کول۔ اولیاں دا نہیں، زمین دی گل کر رہے آں۔ اچھا، اچھا، ادھا مربع وی اے۔ ادھا مربع لیا گیا۔ اچھا، ہور کی ڈیمانڈ آ اوہدی؟ تے باقی اپنا کاروبار اوہناں دا کھلا ای آ۔ کھلا کاروبار کی اوہ، کھلے کی اوہ، لکڑ ویچدے آ، مسواک دا کم آ اوہدا، کاہدا وا؟ تے باقی اک ڈیمانڈ اوہناں دی دساں کی آ؟ ہاں۔ جیہڑے نا اوہناں دے لینتھی ہون۔ لینتھی یعنی کہ لینتھ لتھی ہووے، اوہ سریا والے لینتھاں والے ہون گے۔ لمبے ہون وی، سرکی ہون، ایہہ ڈیمانڈ منڈے دی، کہندا وی وال وی۔ او بھائی سنی، لوکل تے کوئی وی نہیں میں سنی ہیگی، زندگی گزر گئی آ، تسیں اوہدے اگے وال۔ اچھا، ہور کی کی منڈے دی ڈیمانڈ آ؟ جیہڑی اپنا اکھاں اوہدیاں وا، کمر جیہڑی کترینا کیف ورگی ہووے۔ او تیرا بھلا ہو جے۔ لکھو، لکھو۔ ایہہ منڈے دیاں ڈیمانڈاں وا ساریاں؟ ایہہ ڈیمانڈاں وا۔ تے تہاڈا منڈا وی مونہہ متھے لگدا وا کہ اوہ بس ایداں ای آ، کلا متھے؟ ٹینشن نہیں لینی تسیں، متھے وی لگو گا، مونہہ بھاویں لگے نہ لگے۔ اچھا، یعنی کہ متھے تے اکھاں ایہناں نے ویکھنا تسیں، مونہہ نہ کیہڑا ویکھنا تسیں۔ ہاں، صحیح آ، یعنی کہ ہن کترینا کیف ورگی تہانوں چاہیدی اوہدی کمر۔ ہاں جی، کمر۔ کمر ہووے کترینا کیف ورگی، بھائی واہ، بڑی گل آ یار۔ قد 6 فٹ تے 78 انچ ہووے۔ بھائی، 12 انچ ہوندے آ، 78 تے ہوندا ای نہیں۔ تے پہلے نمبر تے ایہہ کوئی 12 12 جمع کریے، 78 آؤگا جی اگلے۔ اوہ یعنی کہ اوہ تسیں مینوں چار دیواری کرن لگے آ، کیہڑی وی اینی انچ تانہہ نوں کرنی، 6 فٹ اینج نوں کرنی اے، کھدا دیا بندیا۔ قد نا اسیں ناپیا نا اوس حساب نال۔ یعنی کہ کنا منڈے دا قد آ، اونا ای آ، ہیں؟ ہاں جی۔ 12 فٹ تے کنے کہنے آ؟ 78 انچ۔ 6 فٹ 78 انچ کہیا تسیں۔ کھدا دیا بندیا، بھلن توں آپ ڈیا واں۔ 12 فٹ، مڑ کے چھت کوٹھے دی لاہنی پوے اندر وڑن لگیاں۔ آہو، ایہہ وی مسئلہ بننا۔ 10 فٹ تے عام چھتاں ہوندیاں کوٹھیاں مکاناں دیاں۔ صحیح اے، صحیح اے۔ ہور، اچھا، تے ہور تہاڈے کول کی کی، ایہہ وی دسنا نا کڑیاں والیاں نوں۔ بہت کم اوہدا جیہڑا سیزن لگا نا ایتکی۔ اچھا، پچھے کیہڑا کنک دا سیزن لگا؟ کنک دا سیزن لگا۔ ہاں۔ سائیکل لیا ای 24 دا۔ بس پنڈ چ پتہ لگ گیا۔ بلے بلے ہو گئی وی سیزن چ وی سائیکل لے لیا اوہنے۔ او خدا دیا بندیا، سائیکل لے لیا اوہنے، جے مینوں تاں فارچونر لے لئی آ کیہڑی اوہنے پورے پنڈ نوں پتہ لا تا سائیکل لے لیا۔ میں کہہ رہیا کہ پتہ لگ گیا اک واری پنڈ دے وچ۔ کی پہلاں پنڈ والے نے مٹھائیاں ونڈیاں، اوہ مٹھائی ونڈن گئے، کوئی واہ کڈھ گیا مگروں۔ او مینوں دسو خدا دیا بندیا وی اوہ پورے پنڈ چ اکو ای سائیکل آیا، پہلاں سارے ای کشتیاں تے سفر کردے سی، مینوں دسو تسیں۔ نہیں، میں پرانی گل دسن آیا تہانوں۔ اچھا، اچھا، پچھلے توں پچھلے سیزن دی آ، ہن تے وڈیاں چیزاں لے لئیاں ہوئیاں۔ ہن تے سائیکل ای لئی اوہناں نے۔ اچھا، اچھا، اوہ نیانیاں والی لینی پیندی اے یار، سیزن تے لئی آ۔ اوہنوں پتہ ای وی شادی کر لو، رب رحمت کر ای دیندا۔ ہاں، ایہہ تے ہے نا بھائی، واقعی۔ لے لئی، ہن مہنگیاں ہو جانیاں اگانہہ۔ پتہ ای مہنگائی تہانوں کدھر نوں جانا۔ ایداں ای مہنگائی بہت ودھن ڈئی۔ تے چلو فیر یار، منڈا لیاؤ تے۔ منڈا لیائیے؟ ہاں، منڈا لیا نا، منڈے نوں جھاتی مرواؤ نا پہلاں، منڈا ویکھ کے اگے دسنا وی ایداں سوہنا بڑا، کداں دا لگدا وا۔ تے آہ ہے وا، آہ جیہڑے دو رشتے آئے آ، ایہناں چوں پسند کرو۔ آہ کپڑے وی صحیح رنگ پھکا جیہا پایا ایہناں نے۔ او خدا دیا بندیا، رنگ تسیں آپ دینے، کپڑے اوہنوں دے دیو، کداں دے مرضی پا لو۔ ایہہ آہ جیہڑی دیکھ لو۔ آہ ویکھ، آہ جتی گنڈھائی آ اوہنے۔ اوہ تسیں تے ویکھ لیا کرو کچھ۔ او بھائی، جتی رشتے داراں چ تصویر گھلاؤنی آ، اگانہہ تے کی کہن گے اگلے؟ تے تسیں اتے لکھ دیو نا، جتی نہ دیکھیو۔ تسیں اتوں دیکھنا جی، تسیں دسو۔ بار بار آ گئی، ویکھو نا جتی۔ بھائی، اج کل لوکی ویکھدے آ۔ تسیں اپنا وی لیا۔ اج کل لوکی ویکھدے، کھان پین وی ویکھدے آ، وی پایا وا چنگا تے ٹھیک ٹھیک آ۔ ایہہ تے گلاں اج کل۔ او بھائی، ہاں، منڈا لے کے آ، پہلاں منڈے نوں نگاہ مرواؤ نا تسیں۔ ہاں، چلو ٹھیک آ، اگے وی دو چار جنے آئے سیگے، اوہناں نوں وی دکھائے سی اوہ رشتے، پر اوہناں نوں پاس نہیں آئے ہیگے۔ ہاں، ٹھیک ہو گیا۔ وعلیکم۔ اوہو، کی ہو گیا بھا؟ او بھائی، تسیں منڈا لین آ گیا جی، اوہ تہانوں اگے آئے نہیں سیگے ایتھے، اوہ کچھ بندے گل کر کے گئے۔ اچھا، اچھا، جیہڑے اگے آئے سی۔ ہاں جی۔ او توں ایتھے تیار ہو کے آ گیا، میں تے ویسے دیکھنا سی تینوں، آپ دیکھنا سی میں تے تہانوں ہلے۔ تہانوں اوہناں دسیا نہیں کہ فلائٹ آ، جانا وا چھیتی، 2-2.5 گھنٹے دے مگر آ ایہہ سارے۔ چلو۔ بھائی، اوہ اینا ارجنٹ وی کی ہوندا کہ توں تیار ہو کے آ گیا؟ مینوں دس وی ہلے اگے۔ بھاجی، ایہہ فلائٹ یار ہوئی پئی اے، 12 وجے the time ای، پہنچنا وا۔ تے کوئی سدو کڑی چھیتی منٹ نوں، چلیے اوہناں نال۔ او بہہ بھائی، تینوں رشتہ اوتھے ہلے کڑی والے نال گل وی نئیں کیتی، منڈا دکھایا وی نئیں۔ اوہ آئے سی صبح، کہندے جا بس تیار آ، بس قبول کری، تن واری تے آ جائیو گا ٹائم نال۔ نئیں تیار اوہ، مینوں دس چائنا دی آ، تہانوں کیہڑی چیک کرواؤن توں بغیر ای دے دینی آ۔ خدا دیا بندیا، پہلاں اوہناں نوں منڈا دکھاؤنا، کوئی مونہہ متھے لگدا ہووے تے فیر تیرا رشتہ ہونا، ایداں تیرا کداں رشتہ کروا دئیے؟ مونہہ متھے والی کیہڑی گل ہو گئی نا، سویرے تہانوں کہیا وی ارجنٹ چاہیدا رشتہ، تسی کہیا ٹھیک آ جی، آ جاؤ۔ اوئے اینا ارجنٹ کی چاہیدا یار، توں جہیز دا سامان بناؤن ڈیا، ارجنٹ تینوں چاہیدا۔ اوئے مینوں تاں ایداں ای جا، ایداں ای آ جا بس۔ ہور تیاریاں وی کرن والیاں پئیاں، ٹائم کیہڑا ویاہ نئیں ہوندے بھائی، ایداں طلاق ہوندی آ۔ کداں تسی ارجنٹ کر رہے او، ارجنٹ طلاق ہوندی آ۔ ویاہ کدی ارجنٹ ہویا دیکھیا ایداں وی ایداں فٹافٹ وی قبول قبول کہہ دو، کڑی دا پتا نئیں۔ چلیے اوہناں نال چھیتی۔ او رک بھائی، او بہہ جا، توں اینا کاہلا ویکھ گیا سی، اوہناں نوں اج آ گیا وی ایداں دا تے ساڈے کول پہلی سائی اینا چر ہو گیا۔ فون کرو اوہناں نوں، بس نکل پئے آ ایتھوں نا، بہہ او نکل پئے، اوہ ایہہ وی نئیں پتا بھائی، اوہناں نے کر لیا ہووے اگے بھاویں کتے، تے تسی خدا دیا بندیا، ہلے مینوں پتا کر لین دیو، کوئی پیا ہووے ارجنٹ رشتہ، بڑے بڑے ارجنٹ ہوندے آ۔ توں عجیب بندہ یار، واری تیار ہو گئی، آ گیا توں۔ راہ جاندا کری جا نال، او نئیں، سفر راہ وی جانا وا۔ او کداں تینوں میں ایداں نہر چ روڑھ آواں تینوں؟ ایداں تینوں دربار تے کھڑنا پینا، سلام کروا لیاں میں تینوں۔ ایہناں بھائی کوئی پچھ لین دو، کوئی ارجنٹ پیا ہووے۔ ہیلو۔ آ جاؤ آندے۔ او بھائی بہہ جا، آ جاؤ۔ او توں فلائٹ تے بہا، تینوں میں دس بس تے چڑھنا، یار، ٹائم تھوڑا رہن ڈیا مگر۔ ٹائم تھوڑا رہن ڈیا تیرا۔ بھئی تہاڈی اوہ کیہڑی سیگی، کیہنوں ویکھدا ووکھدا نئیں سیگا، اوہدی ہو گئی شادی کہ نئیں؟ جتی لکاؤن والے پاسے میں نئیں سچ اوہناں دا۔ او توں چپ تے کر یار، جتی لکاؤن والی رسم، تیرا ہو تے جاوے کتے رشتہ، فیر تیری جتی لکاؤن والی رسم دساں گے اوتھے۔ تیل تول وی نئیں چواؤندے ہیگے۔ چلو ہو گیا ویاہ اوہدا بھائی، اوہدا ہو گیا بھائی، ہو گیا؟ جان بنا، ہاں، اوہدا ہو گیا۔ کہندے برات لے کے تے ہن اگلے چل وی گئے۔ آ جاؤ، آندے برات لے کے آ جاؤ۔ نئیں بھائی، بہہ جا توں۔ اوہ کیہڑی چیز اے، گرم آ کرسی، کداں اٹھدا توں ایہدے توں؟ او جانا وا یار، فلائٹ تہانوں دساں۔ فلائٹ آ بھائی۔ اچھا، میں ہن اک ہور پچھدا، بہت جلدی اے تینوں، اینا ارجنٹ ویاہ نئیں ہوندا ہیگا یار۔ ہاں جی، بالکل جی۔ اچھا، اوہ کیہڑی تیرے پھپھڑ دی کڑی سیگی، کداں اوہ ہوئی شادی کہ نئیں؟ شادی کہ نئیں اوہدی؟ نئیں؟ اوہدا اوہ شناختی کارڈ نئیں بنیا، شناختی کارڈ نئیں بنیا یار اوہدا۔ بنا لاں گے۔ اوہ میرے واقف نادرا جے، گھنٹے چ بن جاؤگا اوہدا۔ اوہ شناختی کارڈ اوہدا بنا لوں گا میں۔ اوہ کیہڑا بنیا دوآ؟ پاسپورٹ۔ پاسپورٹ بن گیا اوہدا؟ نئیں یار، اوہدا پاسپورٹ وی ہے۔ بنا لاں گے میں، دس دے، میرے تے گھنٹہ تے لگنا اک، بنا لاں گے۔ بھائی، اوہ تینوں گڈی نئیں لے کے دینی کیہڑی ارجنٹ کر دین گے شو روم توں۔ خدا دیا بندیا، ایہہ رشتہ وا، ایہہ دے بنا کے فیر ہوندا وا۔ تسی اینے ارجنٹ ہون ڈئے آ۔ اینی چھیتی بھائی ویاہ نئیں ہون ڈیا ہیگا۔ توں عجیب بندہ اج ٹکر گیا، عجیب دولہا آ گیا توں ایداں دے۔ یار، صبح تسی گل کیتی کہ اوہنے تہانوں کڑی تور داں گے۔ اوہ ایہہ نئیں سی کہیا کہ منڈا دکھاؤ سانوں، جے سانوں پاس ہے تے اسی اگے کسے نوں دکھاواں گے۔ مینوں دس وی توں تیار ہو کے ای آ گیا، کداں توں بس گڈی لین چلاں دکان توں، کیہڑی تینوں مل جانی اے۔ اس لئی ایتھے آئے آں، رشتے ہوندے آ۔ اوہ رشتے ہوندے بھائی، ٹھیک آ۔ ہن آخری اے اک، مینوں پتا پنج چھ اگے آ، اک ارجنٹ کہندے کرنا، جے اوہناں نے کر لیا ہویا تے ٹھیک آ، نئیں تے آ میں ایہناں نوں پچھ لینا۔ السلام علیکم۔ او ہاں امجد، کداں تیرا اوہ یار رہندا سیگا سانڈھو، اوہدی کداں بچی ویاہی گئی کہ نئیں؟ اوہ کیہدی لت کٹی سی؟ نئیں بھائی، ہیلو۔ ہاں، اوہ لت کٹی والی دی۔ نئیں نئیں، باہر یورپ جانا وا اسی، لت کٹی اوتھے کرنی آ؟ اوہ سٹاڈو کھیلدی پھروگی ایں کتے۔ اوہ نئیں، اوہ بھائی اوہدے اگوں گالاں کڈھن ڈئے، گندیاں گندیاں گالاں کڈھن ڈئے آ۔ اوہ کہندے نئیں بھائی، اوہ گالاں کڈھن ڈئے، کہندے کیہڑا وی آ اوہنوں ویاہ کراؤن نوں، اوہنوں گالاں کڈھن ڈئے۔ کوئی حال ای نئیں گا یار اج کل۔ لیا کڈھن؟ آ گالاں کڈھن ڈئے۔ ایہناں دی وی ایسی دی تیسی۔ بندیا، توں تے اگے والا ای آ، توں اگے نئیں گیا ہیگا؟ ہاں جی، اوہی آ۔ گل نئیں سی تے کر کے گیا، رشتہ کراؤنا وا تے چک میں ہن کرنا ہن، چل۔ نئیں، تے اوہ توں تے اگے والا ای آ، توں مینوں دس۔ ہاں، تے اوہی آ، تینوں دسیا جی۔ منڈا بہت سوہنا سنکھا وا، تیرا تے بیڑا ای غرق ہویا وا، توں سوہنا سنکھا کتھوں آ؟ چلیے۔ نئیں، چلیے کتھے؟ تینوں اگے ہن ایتھے کتے، تینوں کتے دربار تے چھڈ جہاز دا وا، اودھر جانا باہر، فلائٹ the time آ۔